اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقتربت الساعة وانشق القمر احباب جماعت اور انتظامیہ جلسہ نے میرے ذمے جو عنوان لگایا ہے وہ فکر آخرت دے حوالے نال ہے۔ حالیہ حکومت جڑی اس وقت چل رہی ہے او دے سربراہ اور ملک پاکستان دے پرائم منسٹر عمران خان صاحب جدوں برسر اقتدار آئے تو انہاں آدھیاں نال پہلا حکم نامہ اے جاری کیتا کہ جتنی بھی تجاوزات نے روڑاں دے اتے جنہ لوکاں نے آپ دیاں دکانہ گورنمنٹ دی جگہ تے بنائیاں نے وہ ساریاں ٹا دیو، روڑ کشادہ کر دیو اور ہر بلڈنگ، ہر عمارت، ہر پلازا اور ہر شاپ جڑی گورنمنٹ دی جگہ وچ آندھی ہے انہوں باہر صورت گرا دیتا جائے گا۔ اس حکم نامے تے عمل بھی ہویا اور لوگ پراپرٹی ڈیلر، پراپرٹی ایڈوائزر محتاط ہو گئے۔ ہارو بندہ جڑا جگہ خریدہ سی نا
وہ محتاط ہو گیا چیز خریدن لگیا بھی میں اے دکان خریداں، اے کوٹھی خریداں، اے مکان خریداں، اے پلازہ خریداں، لیکن ادو خریداں جدوں مینوں یقین ہو جائے کہ اے گورنمنٹ دی جگہ دے وچ نہیں، جے اے گورنمنٹ دی جگہ دے وچ ہوئے تے اے مینوں پمیں فری بھی لبے تے پھر بھی میں اے جگہ لینی نہیں۔ کیوں نہیں لینی؟ اس واسطے کہ اے دکان، اے مکان، اے پلازہ، اے شاپ، اے کوٹھی اج گرا دیتی جائے گی، اج نہیں تے کل نہیں تے ہفتے نوں، نہیں تے 2 سالاں نوں، اے گرا دیتی جائے گی۔ یعنی جیڑی شے دے متعلق سانوں خبر مل جائے کہ اے گرا دیتی جانی ہے، اسی او دے تے پیسہ انویسٹ نہیں کرتے، لیکن اسی اس گل تے غور نہیں کردے کہ صرف ایک دکان، ایک مکان، ایک پلازہ، ایک شاپ یا ایک کوٹھی ہی نہیں گرا دیتی جان والی، بلکہ ان قریب یہ ساری دنیا گرا دیتی جان والی ہے۔ سب کچھ ملیا میٹ ہو جان والا ہے، سب کچھ ختم ہو جان والا ہے۔ اسیں پٹواریاں کولوں زمین دے نقشیاں تو جڑے واقف نے انہاں کول اے تے پوچھنے ہیں بھی اے دے بارے دسو ہاں، ایک کدے گرائی تے نہیں جائے، پوری انفارمیشن رکھنے ہاں، لیکن کیا کدی اسیں اپنے علماء کو اے بھی پوچھا ہے کہ مولانا اے بھی دسو بھی پلا دنیا گران چ کنی کو دیر باقی، وہ وقت کتنا کو قریب ہے جنہوں اللہ کہہ رہے ہیں اقتربت الساعہ، قیامت قریب آ چکی۔ اسی کدی اپنے علماء کو پوچھا ہے کہ جو رب جو کہہ رہا ہے قریب آگ بڑا دسو تو صحیح کنی کے قریب آگ، تو آج سبب بن گیا ہے۔ میں نے انہاں موضوع فکر آخرت دیتا ہے۔ فکر آخرت دا یہی معنی نہیں بھی بندہ بیٹھا روئی جاوے، فکر آخرت دا معنی ہے وہ بھی ایس تو اگی آخرت تک جو ہونا ہے وہ بندہ سوچے بھی کی ہونا ہے تے او دا صد باب اسی کی کرنا ہے، اے فکر آخرت۔ اے نہیں کہ میں بھی روئی جاواں تے تسی بھی روئی جاؤ، کی ہوندا جی فکر آخرت ہوندا، اے نہیں کام۔ تو میں تانوں مختصر وقت اندر تو ٹائم تھوڑا ہے کیونکہ نماز عصر بھی قریب ہے، تو میں کوشش کراں گا 45-50 منٹاں تک گفتگو ختم کراں تاکہ نماز عصر جڑی وہ پڑھی جائے۔ اینے وقت دے درمیان وچ میں تانوں اے دسنا ہے کہ ہون تو بعد قیامت تک کی ہونا ہے تے او دے واسطے اسی کی کرنا ہے، بس اے ہی تانوں دسنا ہے۔ قیامت دیاں نشانیاں جڑیاں نے انہاں دے 2 حصے، علامات صغرا اور علامات کبرا، یعنی وڈیاں نشانیاں تے بولو چھوٹیاں نشانیاں۔ وڈیاں نشانیاں ملا مڑو کے 10 کو بن دیاں، تے چھوٹیاں نشانیاں اگر تمام کتب احادیث وچوں جمع کر لیاں جان تے او تقریباً 1300 بن دیاں، 1300 دے قریب قیامت دیاں چھوٹیاں نشانیاں۔ ہونوں ساریاں بیان تے نہیں ہو سکتیاں، البتہ میں انہاں وچوں 4-5 موٹیاں بیان کراں گا تے اے جنیاں بھی نشانیاں چھوٹیاں نے نا وہ انہاں دے وچوں ہی نکلنا لیاں، اور وہ تقریباً ساریاں مکمل نے اس ٹائم پوریاں نے ساری، لیکن انہاں سارے فتنیاں دی جڑ اے 4-5 فتنے نے جڑے میں تانوں ابتدا چ دساں گا، اس تو بعد پھر اپاں وڈیاں نشانیاں وال جاواں گے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا اقتربت الساعۃ وانشق القمر، فرمایا قیامت قریب آ چکی ہے اور سورج پھٹ چاند پھٹ چکے ہے، چاند دو ٹکڑے ہو چکے ہے، شک ہو چکے ہے۔ مفسرین فرما دینے قیامت دیاں چھوٹیاں نشانیاں دے وچوں پہلی نشانی ہے چاند دا ٹکڑے ہو جانا، کیونکہ اللہ نے دو میں گلاں جوڑیاں نے اقتربت الساعہ وانشق القمر، قیامت قریب آ گئی ہے تے چاند جڑا یو پھٹ چکے ہے، شک ہو چکے ہے۔ اور نشانی پوری کدوں ہوئی؟ نبی پاک علیہ السلام دے دور اندر مکے دے کافر نبی پاک علیہ السلام اگے کہندے نے سونیاں اسیں توانو نبی نہیں مندے، رسول نہیں مندے، پیغمبر نہیں مندے، اللہ دا بھیجیا ہویا نہیں مندے، اللہ دا مبعوث نہیں مندے۔ اگر سانو منانا ہے کوئی معجزہ بخاؤنا، کوئی عجیب و غریب شے بخاؤنا۔ میرے پیغمبر فرما دینے شام دا وقت دے فرمایا او جڑا چاند نظر آندہ پہ ہے، اگر او چاند دو ٹکڑے ہو جائے تے پھر منو گے کہ نہیں منو گے؟ کہنے نے جی بالکل منواں گے۔ راوی بیان کر دے نبی پاک نے اپنی ہے سنگلی دا اشارہ آسمان وال چن وال کیتا، میرے پیغمبر دی انگلی زمین دیاں لگیاں دیر لگیے، چن دو ٹکڑے ہون لگیاں دیر کوئی نہیں لگی۔ راوی بیان کر دے ادھا ٹکڑا چاند دا پہاڑی دے اس پاسے ٹر گیا، ادھا ٹکڑا چاند دا پہاڑی دے اس پاسے چلا گیا۔ نبی پاک نے فرمایا مکے دے کافروں گواہ ہو جاؤ، ویکھ لو چاند دو ٹکڑے ہو گئے۔ اللہ اکبر اللہ، لیکن ہدایت معجزیاں نال نہیں لبدی، ہدایت انہوں لبدی ہے جنہوں کائنات دا رب دینا چاہے۔ انکا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء۔ اللہ اکبر، چاند دو ٹکڑے ہندہ ویخ کر کے بھی کافران کلمہ کوئی نہیں پڑیا، میرے پیغمبر دی گل نو نہیں منیا۔ یہ تے مقدران دی گل لے، نصیبان دی گل لے، کئیاں چاند دو ٹکڑے ہندہ ویخ کے کلمہ نہیں پڑیا، کئیاں کملی والے نو اپنا چاند بنا لے آئے۔ یہ تے مقدران دی گل ہے۔ اللہ اکبر اللہ میں قربان جاواں، اللہ والا کی کہمد ہے تو قبول کرے فیصلہ قرآن دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا۔ زندگی دیاں قسماں اللہ پکھاوے، زندگی دیاں قسماں اللہ پکھاوے۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا دراؤ۔ خالق کائنات دا قرآن بیان کر دے، فرمایا اقتربت الساعۃ
وانشق القمر پہلی نشانی پوری ہو گئی ہے آیا قیامت دیاں چھوٹیاں نشانیاں دے وچوں تے دوسری نشانی کیڑی ہے حضرات محترم قیامت دی دوسری نشانی بیت المقدس دا فتح ہونا نبی پاک علیہ السلام دے دور اندر بیت المقدس یہودیاں دے قبضے دے اندر سی سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا دور آیا آپ نے بیت المقدس نو فتح کر دیتا بیت المقدس مسلمانہ دے ہاتھ اندر آ گیا وقت گزردا رہا دور گزردا رہا مسلمان کمزور پہ گئے پھر جناب بیت المقدس یہودیاں دے قبضے اندر چلا گیا پھر اللہ نے مسلمانوں نو طاقت عطا کی تھی سلطان صلاح الدین ایوبی دے دور اندر پھر بیت المقدس مسلمانہ دے ہاتھ اندر آ گیا پھر مسلمان ماڑے پہ گئے پھر مسلمان کمزور ہو گئے پھر مسلمانہ دے ہاتھوں بیت المقدس نکل گیا آج دے دن تک مسلمان کمزور نے آج دے دن تک مسلمان پیسے دے پجاری نے آج دے دن تک مسلمان دولت دی دوڑ پیچھے دوڑے نے دو طبقے نے پوری دنیا دے اندر کچھ مسلمان غریب نے کچھ مسلمان امیر نے امیر مسلمان پرلے پرلے دبئی والے شارجہ والے اور سعودیہ والے عرب امارات والے سارے امیر نے دوسرا اے ایشیا دا بر صغیر ایشیا دا علاقہ اے مسلمان کمزور نے اے مسلمان ماڑے نے یہودیاں دی سازشے انہاں نو عیاشی وچ برباد کیتی جاندے نے انہاں نو غربت وچ برباد کیتی جاندے نے تسی ویکھ لو شروع تو لگ کے ہن تک ہی چلدا آ رہا ہے عربیاں نو عیاشی کروا رہے نے اور لائیو چل رہا ہے پروگرام لائیو چل رہا ہے لائیو تو نہیں چل رہا لائیو چلا رہے ہو حالت ہے کہ اس وقت ایک کربی دے گھر اندر دو دو یہودنا نے عیاشی کروائی جا رہی فل عیاشی مسلمانوں نو کروائی جا رہی تے اسی ماڑے ہاں سانو غربت وچ کدی لاک ڈاؤن دی جناب روڑا کدی جناب کرونے دی سازش پا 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 کے سانو ماری جا رہے ہیں اے مسلمانوں نو غربت مار رہا یہودی او مسلمانوں نو عیاشی تلایا ہے تے سارے ساڑھے شعار کوئی جا رہا ہے بیت المقدس ساڑھے ہتھوں نکل گیا رہ گیا بیت اللہ ہن کرونے دی سازش میں لیا کے بیت اللہ نو اجاڑ دیتا ہے بیت اللہ دی رونق ختم کر دیتی ہے ہوڑی ہوڑی اگے کی بننا ہے نبی پاک نے فرمایا قیامت دے قریب مدینے دی حالت بن جائے گی مدینے چو لوگ نکل جان گے مدینے چو ویشی درندے آ کے رہن گے ہن ہوڑی ہوڑی یہی بن خالی ہو گیا مدینہ تسی ویکھو جڑا مباشر ٹی وی تے لائیو چلدا ہے خانہ کعبہ بیت اللہ اللہ دی قسمیں ویکھیا نہیں جاندا اکھاں چوں آنسو آ جاندے نے اے اللہ دا گھر جتھے لکھاں لوگ پرستان توحید و سنت رب دے پجاری انہیں ہویا کر دے سن کے تل ترن دی جگہ نہیں سی ہوندی اج بیت اللہ بھی ویلا پیا ہے مسجد نبی بھی ویلی پیا کی روڑا ہے جی بیماری ہے جی کرونا آ گیا جی ایک تو دوسرے نے لگ دیئے صحیح البخاری دی حدیث کسے نو نہیں نظر نہیں آدھی نبی پاک نے فرمایا نہ مدینے چ طاعون آ سکتا ہے نہ مدینے چ دجال آ سکتا ہے نبی پاک دی حدیث ہے وچ بخاری دے لکھی بہرحال یہ عالمی سازشاں نے اپنا انہاں چوں کی کڈنا ہے اللہ کو دعا کرو کہ اللہ دی ذات جیڑی زندگی دے 4 دن نے اللہ ایمان نال گزر جان کی تے ایمان نہ ہتھوں چلا جائے یہ دور ہے یہ وقت ہے کہ جس وقت اندر اپنا ایمان بچانا بھی اکھایا کھڑا ہے اللہ کو اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درات 2 نشانیاں چھوٹیاں تیسری نشانی قیامت دی نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دے قریب قتل عام ہو جائے گا قتل عام
इन्ना कत्ल होएगा कि कत्ल करन वाले नू पता नहीं होएगा मैं क्यों कत्ल करदा पिया, कत्ल होने वाले नू पता नहीं होएगा मैनू क्यों कत्ल किया जा रहा है। इस वक्त ही हालत बन गई है, बंदे मर रहे ने, लोग मर रहे ने, कोई किवें मर रहा है, किसी नू किवें मारिया जा रहा है, किसी नू किवें मारिया जा रहा है। अपने जिस्म नाल बंब बन के आउंदा है, आप भी मर जांदा है ते करोड़ां बेगुनाहां दियां भी जानां लै जांदा है। अल्लाहु अकबर, अल्लाह भी क़यामत दी छोटी निशानी है। अल्लाहु अकबर, अल्लाह अगली निशानी ये भी पूरी हो चुकी, हो रहा ना सारा कुछ। अगली क़यामत दी निशानी की है, नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया ला तक़ूमु स्साअ, उन्हीं देर तक क़यामत नहीं आएगी हत्ता कि आएंगे कौन, दज्जालूना कज़्ज़ाबूना सलासूना, दज्जालूना कज़्ज़ाबूना व यदअमु कुल्लुहुम अन्नहुम नबिय्यूना औ कमा क़ाल। नबी पाक ने फरमाया क़यामत तो पहला पहला झूठे 30 दज्जाल आएंगे, 30 झूठे दज्जाल आएंगे और उन्हां चो हर कोई दावा करेगा मैं नबियां, मैं पैगंबरां, मैं रसूलां, मैं अल्लाह दा भेजिया होया वां। फरमाया मेरे उम्मतियों मगर ना लगिया जे किसे झूठे दे, मगर ना लगिया जे किसे दज्जाल दे, मैं अल्लाह दा आखिरी नबियां, मेरे ते नबूवत दा दरवाजा बंद है, मेरे तो बाद नबी कोई नहीं आने वाला। 30 झूठे आएंगे, हजे 30 पूरे नहीं हुए, मुहद्दिसीन गिन रहे ने, गिनती हो रही है, हजे 30 पूरे नहीं हुए। कुछ नबी पाक दे जमाने दे विच आए सन, कुछ नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे जमाना पाक तो बाद आए ने और कुछ हुण आ रहे ने। हुण तो 100-150 साल कबल एक झूठा आया, दज्जाल आया जिहदा नाम मिर्जा है, जिन्हों काना काना किया जाता है, ओदा नाम मेरा नहीं दिल करदा मैं लवां, मैं ते मिर्जा कवांगा, मैं ते काना कवांगा, मैं ते कज़्ज़ाब कवांगा, मैं ते दज्जाल कवांगा, जिन्हें नबुव्वत दा झूठा दावा कीता। तमाम मकाते बेफिकर, वहाबी भी, बरेलवी भी, देवबंदी भी और तमाम मकाते बेफिकर ने मिल करके ओदा मुकाबला कीता और सरे फरिश्तों दा मुकाबला करन अंदर जमात अहले हदीस दे अजीम सरखेल, अजीम सरदार हजरत मौलाना सनाउल्लाह अमृतसरी रहमतुल्लाह अलैह ने ओदे हर दावे नू झूठा कीता, हर तकरीर नू झूठा कीता, हर उदी तहरीर नू झूठा कीता। आक के उन्हें मुबाला लिखिया और मुबाले दे अंदर दुआ करदा है, अल्लाह मैं मिर्जा ना अगे लिखिया ने अपना, मैं तेरी बारगाह अंदर दुआ बतौरे मुबाला करना वा, अगर मैं झूठा नबियां ते मेरी जिंदगी के अंदर मौलाना सनाउल्लाह अमृतसरी नू मौत दे दे, अगर मैं झूठा वा ओदी जिंदगी के अंदर मैनू मौत दे दे, अगर मैं सच्चा वा ते फिर मेरी जिंदगी के अंदर ओनू मौत दे दे। ते मौत इबरत वाली होवे, मौत किसी गंदी बीमारी नाल वाके होवे। दुनिया ने वेखिया, जमाने ने वेखिया, लोकां ने वेखिया, ऐ करीब तेरे लाहौर शहर दे अंदर मिर्जा मरिया है जेदी गंदी मर्द नाल मरिया और जनाब गंद मारदा मारदा मरिया, अपने कपड़े ते सुथना लपेटदा मरिया, लैट्रीन दे विच मर गया, और दुनिया तो टुर गया। तो दे जान तो बाद मौलाना सनाउल्लाह अमृतसरी 40 साल जिंदा रहे ने, 40 साल मेरे पैगंबर दी खत्मे नबुव्वत दा ऐलान करदे रहे ने। साबित होया कि वो झूठा सी, साबित की होया कि वो झूठा सी, टुर गया, होर भी आणगे, लेकिन असी अल्लाह दे फजल नाल सारियां नाल निबड़न लई तैयार हैं। तैयार हो कि नहीं तैयार हो? असी तैयार हां। मेरे मसलक दे बाबे तैयार ने, मेरे मसलक दे शहबादो शाहीन तैयार ने, काली कमली वाले दे
امتی ہر جھوٹے نبی دا مقابلہ کر لئی تیار نے اسی اپنا تن من دن آن شان مان قربان کر دیاں گے لیکن کسے جھوٹے نبی دی نبوت دا سکہ نہیں چلن دیاں گے قیامت دیاں کنداں تک اگر سکہ چلے گا تے محمد الرسول اللہ دا چلے گا قیامت تک اگر سکہ ختم نبوت چلے گا تے محمد الرسول اللہ دا چلے گا انشاءاللہ اللہ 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 ختم نبوت دا سالار آیا ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا ہن قیامت تک نواں نبی آ کوئی نہیں سکدا میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات زی وقار یہ بھی نشانی چھوٹی پوری ہو رہی اللہ اکبر اللہ اگلا فتنہ قیامت دا مصنف ابن ابی شیبہ دی روایت نبی پاک نے فرمایا قیامت دے قریب میری امت دے اتے خلاط و شر برسے گا فضات و شر برسے گا اخلاط و شر برسن دا کی مانا محدثین دا مانا کڑیا محدثین فرما دینے آج دے دور دے مطابق دا مانا سیٹلائٹ ہے سیٹلائٹ دے ذریعے آج فضات و شر برس رہا ہے آج فضات و ساڑھے اتے شر برس رہا ہے سیٹلائٹ کیا ہے سیٹلائٹ چینلان دی نشریات دا نام ہے اس وقت 13,000 چینل پوری دنیا دے اندر چل دے پینے میرے تیرے امام دا بیڑا گر کرن واسطے میرے تیرے اخلاق دا بیڑا گر کرن واسطے مینوں تینوں اخلاقیات تو دور کرن واسطے 13,000 چینل اس وقت پوری دنیا تے چل دے پینے جنہ ساڑیاں عورتاں دے سراں تو پردے لوا دیتے جنہ ساڑے بچیاں نو بے ادب بنا دیتا رہندی کھوندی کسر ٹک ٹاک نے کٹ دیتی جنہ پھڑ کے نوجوانہ دے اخلاق دا بیڑا کر کے رکھ دیتا ہے ہر جوان جگتیا بن گیا ہر جوان جگتا مارن والا بن گیا ہر جوان بے ادب بن گیا ہر جوان زبان دا گندہ بن گیا ہر جوان زبان گندی استعمال کر لگ پیا اور بڑی مادرب دے نال میں کہ بھی حافظ آباد وچ کہہ کے گیا ماں اس وقت پوری دنیا دے اندر سب تو زیادہ جس دین دا مذاق اڑایا جا رہا ہے وہ دین اسلام ہے اور بڑی مادرب دے نال اس وقت سب تو زیادہ دین اسلام دا اگر کو مذاق اڑا رہے نے تے خود مسلمان اڑان دے پینے اے نوجوان اڑان دے پینے ٹک ٹاک دے ذریعے اے نوجوان اڑان دے پینے فیس بک دے ذریعے ویڈیو نہیں موجود نیٹ تے ایک بندہ دعا پیا کردا ہے دعا دے الفاظ پٹھے پٹھے بولدا ہے دعا دے الفاظ غلط بولدا ہے باقی سارے آمین کہندے نے تے نالے دند کٹ دے نے یہ ویڈیو باقاعدہ نیٹ تے موجود ہے بنان والا مسلمان ہے چڑھان والا مسلمان ہے لانچ کرن والا مسلمان ہے ویکھن والا مسلمان ہے باقاعدہ نیٹ تے ویڈیو موجود ہے چار بندے پیچھے نماز پڑھ دے پینے ایک بندہ امام بن کے اگے کھڑا ہے جدو سجدے اندر جاندے نے پچھو جناب ایک بندہ امام صاحب نو تنگ کردا ہے وہ سجدے دے وچ اٹھ جاندا ہے تے جُتی چک کے انہاں نو کٹن لگ جاندا ہے سارے دند کڈن لگ جاندے نے سارے ہسن لگ جاندے نے یہ باقاعدہ نیٹ تے ویڈیو موجود ہے او کیوں راڑا پاندے جے بھی فرانس خاکے پہ چھاپدا ہے تسی گھٹ کیتی کھلوتے ہو ذرا تجربہ کرو اللہ دی قسم اگر تسی جائزہ لو گے ایڈی بڑی گستاخی فرانس نہیں کردا ایڈی بڑی مسلمان کیتی کھلوتے ہیں اپنے پیڑے ہون تے بگانیاں نو ضرورت ہوندی ساڈا اپنا حال دیکھ لو آ منڈے جو کردے پین سامنے اسی آپ دین دا مذاق اڑا رہے ہیں اسی انہاں نو کی آکھیے اسی آپ نو سنبھالیے انہاں دا مقابلہ کریے
اتنے تو نوجوان اور حرمت رسول دی ریلی اگے بھی ثابت ہوگا، ٹک ٹاک تے مذاق دین دا اڈان والی بھی سب تو اگے ہوتا ہے. مینوں دسو جی کنوں روکی؟ اسی انہاں دیاں ریلیاں دا جواب دئیے، انہاں دیاں گلاں دا جواب دئیے، یا آپ دے منڈیاں نوں روئیے جڑے ساڈے نوجوان پھڑ کے دین دا ستیہ ناس پہ کردے نے؟ انہاں نوں کون پوچھے گا؟ دفع کرو انہاں نوں، رب آپے پوچھ لے گا. اِنَّا کَفَيْنَاكَ الْمُسْتَهْزِئِينَ، فرمایا میں آپے نبڑ لاں گا، تسی آپ بھی سیدھے کر لو. جنہ چوکاں چ کھلار کے انہاں دے پتلے جلا دے، انہاں چوکاں چ جواناں نوں لتر ماریا کرو جڑے ٹک ٹاک تے دین دا اور جو فیس بک تے دین دا مذاق اڑا دے، انہاں نوں لتر مار دے. جڑا کرن والا کر لو کریا کرو. ایتھے ریلی کڈ کے تسی فرانس دا کی بگاڑ لو گے؟ کچھ نہیں اسی انہاں دا بگاڑ سکدے. اسی آپ دی بربادی کرنی کیتی بیٹھے ہیں. اج کوئی نوجوان دین دی گل سن لئی تیار نہیں. وہ بھی کہندا گھنٹے دی تقریر کو کم از کم 50 جگتا مارو میں تاں تیری تقریر سننا، نہیں تو میں نہیں سندا. میں اتنے جگتا شروع کر دے مسجد اتوں تک بھر جانی، سارے منڈے آ جان بھی جگتی آیا. حالت یہ بن گئی، بیڑا غرق ہو چکیا ہے. تے جے کسی دی گل آ جائے تو پھر اسی مینوں نہیں اج تک کسی نے لکھ کے کلایا جی مینوں فلاں مسئلہ دسیا جی. یہی ہوندا جی لوری سنا دیو، چوڑیاں سنا دیو، بنگا سنا دیو. بس جہی قوم نے سننی لوری انہیں سونا ہی ہے نا. پہلے ادھے جدے ستے پہ اتوں اسی مولوی سنا انہوں نے لوریاں سوائی جانے، ستے رہو. تسی کی سمجھ دو کہ کافر آ کے ساڈا گربان پھڑ گئے؟ نہ بھول جاؤ. اگر اسی ستے رہ تے کافراں آ کے ساڈا گربان نہیں جے پھڑنا، اللہ دی قسم اس ساڈیاں منڈیاں کافر ہو کے ساڈا گربان پھڑنا. یاد رکھیا جی. تسی یہ نہ سمجھو کہ کافر آئے گا، نہ انہاں ساڈی اولاد نوں ایڈا بگاڑ چھڈیا کہ ساڈی اولاد ہی ساڈا گربان پھڑے گی. انہاں آپ دے سپاہی ساڈے گھراں وچ تیار کر لینا. اوتھے بیٹھے نے انہوں کوئی لوڑ نہیں آن دی. انہاں اپنا زہر انہاں نوجواناں چینج پا دیتا ہے کہ نوجوان گل سنن واسطے تیار نہیں. نوجوان داڑھی کو برا سمجھتے ہیں، داڑھی دا مذاق اڑا دے. تسی نیٹ کھولو، تجربہ کر لو، ہر گندا کردار والا بندہ جڑا ہوگا انہوں داڑھی دیتی جائے گی. ہر گندا کردار داڑھی والے نوں دیتا جائے گا تاکہ داڑھی کو بدنام کیتا جائے. لوگاں دے اندر نکے نکے جڑے چھوٹے ساڈے بچے نے، یہ جڑی بالکل بچے نے، ساڈی نرسری ہے، انہاں دے دماغاں وچ پایا جائے کہ ہر داڑھی والا بندہ برا ہوندا ہے. تسی جاؤ تجربہ کر لو. اج تو بعد پورا میڈیا چھانو، فیس بک ہے، چینل ہے، جتھے بھی ویکھو گے تسی ہر پوری داڑھی والا بندہ تانوں برا دکھایا جائے گا. انہوں کردار گندہ دیتا جائے گا تاکہ ثابت کیتا جائے ساڈیاں آن والیاں نسلاں یہ سمجھ لین کہ ہر داڑھی والا بندہ معاذ اللہ برا ہوتا ہے. 13,000 چینل اس وقت ساڈی بربادی نو لگا ہے. اسی ایتھے بھابی سنی دے رولے چ پے ہیں. انہاں کوئی نہیں سانو ماریا ہے نا، یہ بھی بھول جاؤ بھی وہ ساڈے تے میزائل سٹن گے. کوئی نہیں، انی جوگے وہ نہیں ہے گے. اللہ دے فضل نال اسی مسلمان ہے. ساڈا روح بھی بڑا ہے. اللہ نے جڑا سانو نا دیتا وہ نا ایڈا بڑا ہے کہ کافر ساڈے نا تو ڈردا ہے. انہیں کچھ نہیں سٹنا، نہ انہیں ہونا ہے. انہاں ساڈی قوم نو تباہ کرنا ہے. انہاں ساڈیاں جتیاں ساڈے سر مروانیاں. تسی یاد کریا جے گل میری، میں رواں یا نہ رواں، اگر کسے گل کسی لگے رہے اللہ دی قسم ایک وقت آئے گا. اور سب تو وڈی بیماری جڑا اسی پروگرام لائیو چلانے، یہ لائیو بہت بڑا فتنہ ہے. اگر ہر پروگرام میں مہم چلائی ہوئی، میں ہر جگہ تے کہہ رہا ہوں کوئی شخص لائیو پروگرام نہ چلا لے. اگر لائیو پروگرام تسی 3 سال ہور چلا لیا نا، مسجداں ویلیاں ہو جانیاں. لوکاں کہنا کرے بہ کے ویکھ لیا کر. ایک وقت سی کہ خطیب ایک مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ ہوندے سن، ساری رات تقریر کرتے سن تے مسجداں دی چھتاں بھریاں ہوندیاں سن. پھر اگر کیسٹ کڈی، کیسٹ نال کچھ بندے کھچ لے. پھر انہاں سی ڈی کڈی، کچھ بندے سی ڈی نال کھچ لے. پھر میموری کارڈ کڈیا، کچھ بندے میموری کارڈ نال کھچ لے. پھر نیٹ آن لائن کر دیتا. رہندے کھوندے بندے اے ساڈا جلسیاں دا، پروگراماں دا، مسجداں دا حسن مک جانا جے اگر یہ وتیرا ساڈا رہا. تو جڑے بندے نے 1 گھنٹے دی تقریر جن فیس بک تے ویکھنی نا، انہیں 1 گھنٹے میں تقریر گھٹ سننی ہے، باقی جو کچھ اتنے ہوندا تسی ویکھ ہی لو، آپ ہی تانوں پتہ ہی.
اس واسطے بھائی ادو اسی سمجھنا ہے، کوئی آئے گا وقت جدو اسی بھی سمجھا گے کہ نہیں. اللہ سانو سمجھ دے دے. بس روز روز نہیں میں اندیاں گلاں کردہ نہ روز روز، بس ایک موقع بن گیا ہے تو میں ساریاں باتاں تساں نال شیئر کر دیتی ہیں. آج نہیں سمجھے تھے اللہ دی قسمیں، پھر وقت گزر چکے. یہ بھی قیامت دی نشانی پوری ہو چکی. چھوٹیاں نشانیاں مکمل نے، اگے ہن بڑیاں وال چلنے ہیں جڑی ایک ادھی بیان ہوگی، باقی پھر صحیح. یہ دے لئی میں نے وقت چاہیے کم از کم 1.5 گھنٹہ، تاکہ میں قیامت دی صبح تک تانوں ہر چیز کلیئر کر سکاں. توجہ، نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دیاں چھوٹیاں نشانیاں تو بعد بڑیاں نشانیاں دی ابتدا کیویں ہوئے گی. نبی پاک علیہ السلام فرما دے نے مسند احمد دی روایت دے مطابق 3 بادشاہاں دے پتر بیت اللہ دی سرداری تو لڑ پین گے. 3 بادشاہاں دے بیٹے آپس اندر جھگڑن لگ پین گے، لڑائی ہوئے گی. کہندا میں سردار بننا ہے، کہندا میں سردار بننا ہے. اس وقت سعودیہ دے اندر دیاں رپورٹاں ہیں نے محمد بن سلمان کہندا میں بادشاہ بنا گا. باقی کہندے نے کیونکہ محمد بن سلمان جڑا ہے وہ بیٹا ہے تے ہن تک بادشاہ چلدی رہی ہے پتراں وچ چلدی رہی. وہ کہندے نے اسی چونکہ پتراں دے وچ منتقل ہوندی پئی ہے تے پتراں چ جائے گی. وہ اگوں جڑا شاہ سلمان ہے انہیں اپنے بیٹے نو ولی عہد بنا دیتا ہے. اس وقت میں یہ نہیں کہتا کہ وہی لڑائی ہے، لیکن یہ سچویشن انج دی بننی. 3 بادشاہاں دے بیٹے آپس اندر لڑن گے، جھگڑن گے. جدو آپس اندر لڑن گے نوبت ایتھوں تک آ جائے گی کہ قتل و غارت تک معاملہ چلا جائے گا. جدو معاملہ قتل و غارت تک جائے گا تے ادو اللہ تعالی حضرت امام محمد بن عبداللہ الحسنی المہدی دا ظہور کر چھڑے گا. حضرت امام محمد بن عبداللہ الحسنی المہدی، اے نام حضرت امام مہدی دا سانو نا ہی نہیں ہوندہ. آج تک کسی امام مہدی دا نا ہی نہیں سکھیا. تائیں تے کہ گجراتوں سری کڑ کھلوندہ میں مہدی ہوں. مبارک ہو سب کو، مسلمانوں آپ کو مبارک ہو. کیوں کہا دی میں مہدی ہوں؟ تو مہدی ہو سکنا، مہدی نہیں ہو سکنا. ایتھے آنا ہی نہیں ایس علاقے جو کیا ساڑھے پورے بر صغیر اندر کسے امام مہدی دا ظہور نہیں دے ہونا. آج جڑا تنو جناب کو 2-4 سارا 2-3 سالہ بعد آمدہ ہے آکے بڑا ٹچو لا کے پیسے کما کے نکل جاندہ ہے اور نہ انہ دے مگر لگو. اس علاقے امام مہدی نے آنا ہی کوئی نہیں، اور امام مہدی پنجابی بولتا ہی کوئی نہیں. امام مہدی نہ اردو آمدی، نہ پنجابی آمدی، نہ انگلش آمدی. امام مہدی پیور عربی ہوئے گا. نبی پاک نے فرمایا میرے بیٹے حسن دی لڑی وچوں ہوئے گا، او دا نام اپنا محمد ہوئے گا، او دی والدہ دا نام آمنہ ہوئے گا، او دے والد دا نام عبداللہ ہوئے گا. حضرت امام محمد بن عبداللہ الحسنی المہدی، یہ نام ہے حضرت امام مہدی. پیور عربی ہونا، ایتھے ہونا ہی نہیں. یہ تے تیجے کو دنے کو سیر کڈی کھلوتا ہو. آج تو بعد جڑا انجی کرے نا پھاڑ کے انجی چھلو جو آلو چھلو. ہاں میں ڈرامہ بنا مہدی. نبی پاک علیہ السلام نے فرمایا مکہ مکرمہ دے اندر ایکو رات دے وچ اللہ تعالی حضرت امام مہدی دی اصلاح فرمان گے، صلاحیت پیدا کرن گے، اللہ القاء کرن گے. اللہ رب العزت خود بخود انہاں دی اصلاح کر دین گے اور پھر نکلن گے تے خانہ کعبہ وچ جان گے جتھے مقام ابراہیم ہے نا. اس جگہ تے کھلو کر کے لوکاں کو بیعت لین گے، اپنی نہیں اللہ دے دین دی بیعت لین گے. وہ بیعت لین گے تے پھر جناب مسلمان سارے مل جان گے، کٹھے ہو جان گے، جمع ہو جان گے.
انج کر کے ظہور ہوئے گا حضرت امام مہدی دا حضرت امام مہدی اللہ دی زمین تے 8 سال یا 9 سال رہن گے 8 سال یا 9 سال دی حکومت دا دورانیہ حضرت امام مہدی دا ہوئے گا اللہ اکبر اللہ اور پھر حضرت امام مہدی دی قیادت دے اندر مسلمان کافران جنگاں کرن گے ادو پوری دنیا تے 2 ہی جماعتاں رہ جان گیاں ایک کافران دی ایک مسلمانہ دی جماعت جنگاں ہون گیاں بڑیاں جنگاں آپس دے اندر مسلمان بڑے مارے جان گے مسلمان بڑے ختم کیتے جان گے اللہ اکبر اللہ اور ان جنگاں دے درمیان ہی اللہ دی زمین تے خروج دجال ہو جائے گا دجال آ جائے گا دجال آج بھی اللہ دی زمین تے موجود ہے باہوالا مسلم حضرت تمیم داری فرما دینے ساڑھا جناب ایک کافلہ سی وہ کافلہ جناب گیا سمندر دے اندر دریا اندر جناب کشتی چل رہی ہے پانی دے تھپیڑے بیعت جناب پانی دا طوفان سانو جناب کسی ایسے علاقے بچ لے گیا کوئی پتہ نہیں ہو کیڑا علاقہ ہے اسی کنارے تے اترے آؤ رستہ لب دے جنگل بھی آبان اندر چلے گئے آؤ جنگل دے اندر سانو ایک بندہ نظر آیا ہے فرماتے نے سمجھ نہیں آتی انہوں بندہ کیا جائے یا جانور وہ دے جسم تے بال ہی بال سان اسی انہوں بیک کے ڈر گئے آؤ انہیں آکھا ڈرو نا میں تانوں امان دینا ماں میرے مگر آ جاؤ اسی وہ دے مگر چل پے اور تے چارہ ہی کوئی نہیں سی ڈر بھی لگدا سی مگر چل پے وہ سانو ایک بڑے بڑے کمرے دے اندر لے گیا کمرے دے اندر ایک انسان نما جانور نما بندہ ہے جناب سنگڑا وچ جکڑیا ہویا ہے اللہ سنگڑا وچ جکڑیا ہویا انہیں ساڑھے کڑوں کچھ سوال شام دے متعلق کیتے کچھ سوال فلسطین دے متعلق کیتے مختلف سوالات تو بعد پھر انہیں آکھیا عرب دے وچ کسی نبی دا ظہور ہویا ہے کہ نہیں ہویا حضرت تمیم داری کہندے نے میں آکھیا اسی سنے ہیں عرب دے اندر ایک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی نے لوگوں نہ دی گل مندے پہنے نا وہ کہندہ ہے میرا نام دجال ہے تی مینو اللہ جدو اجازت دے گا اللہ دا حکم ہوئے گا میں پوری دنیا تے چکر لگاواں گا ہر بندہ میرے فتنے چ مبتلا ہو جائے گا بچے گا اوہی جڑا نبی پاک دا دیوانہ تے غلام بن جائے گا حضرت تمیم داری فرما دینے میں اتھے بیٹھے ہیں اتھے کھلوتے ہیں یاد کر لیا تو سدھا مدینے جانا ہے نبی پاک دا کلمہ پڑھنا ہے حضرت تمیم داری سدھے مدینہ شریف آئے میرے نبی نے سارا واقعہ سنایا نبی پاک نے نماز تو بعد صحابیوں نے فرمایا مکانکم اپنی جگہ پہ بیٹھے رہو صحابہ بیٹھ گئے نبی پاک نے صلاۃ والسلام نے حضرت تمیم داری نے کھڑا کیتا فرمایا سارا واقعہ سناؤ نبی پاک دی موجودگی جندر حضرت تمیم داری نے سارا واقعہ صحابہ نے سنایا بخاری وچ مسلم وچ موجود کتاب الفتن کاڈ لیا جی پتہ لگا دجال اس وقت ہی اللہ دی زمین تے موجود آئے گا جدو اللہ دا حکم ہوئے گا ادو آئے گا 40 دن زمین تے رہے گا دجال پہلا دن سال جڑا دوجا دن جناب مہینے جڑا تیجا دن ہفتے جڑا ہوئے گا باقی دن ہم دنہ دے مطابق ہونگے 40 دن تک دجال اللہ دی زمین تے رہے گا فتنہ پھیلائے گا نبی پاک فرما دینے ماہو جنت و نارن کو دے کوڑ جنت بھی ہوئے گی تے آگ بھی ہوئے گی جڑی آگ ہوئے گی حقیقت اندر جنت ہوئے گی جڑی جنت ہوئے گی حقیقت اندر آگ ہوئے گی تو کنو اپنے نال ملائے گا اور دعویٰ کرے گا کہ میں توڑا اللہ معاذ اللہ میں توڑا رب میں توڑا داتا ہوں میری گل منو وہ لوگاں نے منان پیچھے سارا کچھ کرے گا حتیٰ کہ نبی پاک فرما دینے ایک بستی جمدر جائے گا انہوں نے کہے گا میں توڑا رب آگیا ہوں وہ کہنے گے اسی تینوں رب نہیں ماندے وہ کہندہ ہو میرے نال قبرستان لے جائے گا اس قبرستان اندر توڑے بڑے دفن نے کہ نہیں دفن وہ کہنے گے بالکل دفن نے وہ کہے گا اگر میں قبران دے چنانو زندہ کر لما تے پھر رب مان لاؤ گے وہ کہے گے بالکل مان لما گے وہ بدبخت اشارہ کرے گا قبران پھٹن گیا لوگ قبران بچو باہر نکل پہن گے میرے پیغمبر فرماتے نے اس بدبخت دائے دجل بیغ کر کے سارے لوگوں دے سامنے سجدے چڑک جان گے تے نبی پاک نے فرمایا او دے مگر نہ لگیا دے وہ کہے گا میں رب ہاں
اور اودی اکھ کانی ہوئے گی تہاڈا رب کانا نہیں او دے انہاں گلاں چ نہ آیا جے ان اللہ جمیل یحب الجمال اللہ خوبصورت ہے کائنات کا رب خوبصورت ہے یہ سارا جہان رنگ بو اس مالک کا بنایا ہوا ہے وہ خوبصورت ہے تے دجال کانا ہوئے گا فرمایا دے مگر نہ لگیا وہ سارا کچھ بدل سکے گا لیکن اپنی صورت نہیں بدل سکے گا ہر مومن دی شکل بے کے کہہ دے گا تو دجال ہے تو رب ہو ہی نہیں سکتا تے یارو میں تمہیں پوچھنا ایتھے بندیاں نو ویکھیا ہے ایک بندہ ساڈے کول اوتھے موجود ہے چنگا بھلا بندہ او ایتھے کسے پیر صاحب دے مگر او جو پیر صاحب کہن دی بس میں پیر صاحب دے مگر ہاں اوہی میرے سارا کچھ نہیں ہو جو اللہ دی قسم انج دے بندے ویکھے نے جڑے قبلے وال منہ کر کے نماز نہیں پڑھ دے ایک بندہ ساڈے قریب ہی ہے بس اللہ مر گیا دفع ہو گیا دنیا چھڑ کے چلا گیا وہ نماز قبلے وال منہ کر کے نہیں سی پڑھدا بلکہ ایک سائڈ تے پڑھدا بدبختہ ادھر تو پڑھدا کہنا میرا مرشد ادھر ہے ایک بندہ ساڑھے بنگلے کو گیرے رہندا خدا پیر رہندا منڈی بابت او جناب او کمیں مرید بنیا جی آدھے پیر دا ہونا صاحب میں جی بس پیر صاحب دا دیوانہ مستانہ جو کہہ دیں میرے آتے رب بھی ہو سارا کچھ ہو معاذ اللہ بھائی ہویا کی تے کہنا میں بنگلے چو چلیا بٹوا کرے رہ گیا پیسے میرے کول نہیں سن تے میں جناب گڈی چ بہ گیا میں ہن کرایہ کتھوں دینا ہے واقعہ بندہ نکلا نے میرا کرایہ دے دیتا اگے میں فیصل آباد چلا گیا فیصل آباد منڈی بابت دی گڈی چ بہ گیا کرایہ پھر کوئی نہیں سی اوتھے بھی ایک بندہ مجھے ٹکر گیا انہیں میرا کرایہ دے دیتا اے میرے پیر دی کرامت لہذا میرے نے سارا کچھ مر گیا بھی تھاں تے رب دا نام تھے ہی کوئی یار میں نے دسو تو صحیح جڑے بندے اینیاں گلاں تو بندیاں دے مگر لگے پھر دے دجال دا مقابلہ کیویں کرنا جڑا بندہ پٹاری چ سپ کڈ کے بخا دے تسی اودے پیچھے ہو جاندے یہ بڑی پہنچی سرکار اے ایویں نہ ڈولیا کرو ایمان پختہ رکھیا کوئی جو مرضی کیتی جائے جو مرضی کر اے سارے شوبتا باز جے اے ڈرامے باز جے اے سارے مداری جے کسے دے مگر لگن دی لوڑ کوئی جو مرضی کرے آپ نا ایمان پختہ رکھو جے اینا نکیاں اور تسیاں نکے تماشائیاں تو ڈر گئے تے نکے مداریاں تے مگر لگ گئے او ایڈا وڈا دجال جڑا قبر چ مردے زندہ کڈ چھڑے گا او دا مقابلہ اسی کیویں کرا اس واسطے بالکل تسی بھابی ہو تسی بریلوی ہو جو بندی ہو اے ویکھو میں ہتھ بنی کھڑا اینوں کوئی غلط نہ سمجھیا جے کہ میں تواڈے مسلک تے اٹیک بھلا میری طبیعت نہیں انج دی میرا 11-12 سالہ ریکارڈ میں نہیں کرتا کسی دا دل نہیں دکھاندا میں تینوں سمجھانا چاہنا میں نہ مگر لگیا کرو ماڑی جی کوئی گل کرو تے مگر ہوگا جی بڑی پہنچی سرکار کی پہنچیا یار ٹھیک اگر تانوں لگدا ہے کہ اللہ دا ولی اودے کو دعا کرا لو بس اینا کیوں گٹے گوڈے چمڑ تو بغیر تو کھلوندے ہی نہیں کئیاں بندیاں نے ویکھیا وچ ساڈے سارے علاقے دے حال ہے ساڈا علاقہ بھی بس اللہ دا اللہ ہی محفوظ حوصلہ او پیر او دا گڈی تے بیٹھا او گڈی دے ٹائر ہی چمی جائے میں جا ظالما آ ہنے او تو گٹر چلان دی آئی یہ کی بنے گا انہاں لوکاں دا یار جو دجال نوں ویکھن گے یہ تو انہاں دا ایمان تے انہاں دے سامنے ٹکنا ہی نہیں انہاں تے بھج کے انہوں رب مان لینا نبی پاک نے فرمایا من حافظ 10 آیات من اول سورۃ الکہف اسم من الدجال 10 شیطان سورہ کہف دیاں یاد کر لو ہر روز صبح پڑھیا کرو فرمایا جڑا بندہ سورہ کہف دیاں پہلیاں 10 شیطان روزانہ پڑھدا ہے اللہ انہوں دجال دے فتنے کو محفوظ فرما لے گا اللہ کو اکبر اللہ توجہ کرنا خضرات دے زی وقار غور کر دے جانا نبی پاک علیہ السلام نے فرمایا دجال اللہ دی زمین تے 40 دن تک رہے گا اور جناب 40 دنوں دا چکر لگا کر کے پھر مقام جرف تے آ کر کے پڑاؤ ڈالے گا مقام جرف کتھے وے مدینے تو 3 میل بار مدینے تو 3 میل دے فاصلے تے باہرلے پاسے مقام جرف ہے مقام جرف تے آ کے دجال اپنا پڑاؤ ڈالے گا اور جناب 70,000 یہودی دجال دی فوج بنن گے کتھوں دینے ایران دینے
ایران دا ایک شہر جدا نام اصفہان ہے، اس وقت یہ شہر موجود ہے اور اس شہر اندر زیادہ یہودی رہندے نے۔ نبی پاک نے فرمایا اصفہان دے 70,000 یہودی دجال دی فوج بنن گے، دجال دے نال رہ کر کے جناب دے کم تے دے چیلے بن جان گے، مقام جرفتیا کر کے دجال اپنا پڑاؤ ڈالے گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا انہاں دناں دے اندر حضرت عیسیٰ علیہ السلام بھی آ جان گے۔ دمشق دے اندر، دمشق دے مشرقی علاقے وچ ایک محلہ ہے، اس محلے دے وچ ایک مسجد ہے، اس مسجد دا مینار جناب سفید ہے، مینار بن چکیا ہے۔ حافظ ابن حجر العسقلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں 714 یا 12 ہجری دے اندر وہ مینار تعمیر کیتا گیا سفید کلر دا۔ اس مینار جو تے حضرت عیسیٰ علیہ السلام اترن گے نا، فرشتے انہاں نوں لے کر کے اس مینار تے لے کر کے آن گے، اذان ہو گئی ہوئے گی، اقامت ہو گئی ہوئے گی، صفاں بڑیاں ہوئیاں ہون گیاں، حج نماز شروع ہون لگی ہوئے گی کہ حضرت عیسیٰ علیہ السلام آواز دین گے آنا عیسیٰ میں عیسیٰ ماں میں نو نیچے اتارو۔ لوگ سیڑھی لے کر کے حضرت عیسیٰ علیہ السلام نیچے اتارن گے۔ حضرت امام محمد بن عبداللہ الحسنی مادی فرمان گے آؤ نا جی جماعت کرواؤ نا۔ حضرت عیسیٰ فرمان گے نا جماعت تو کروانی ہے، میں کملی والے دا مرید بن کے آیا ہاں، میں نبی پاک دا غلام بن کے آیا ماں، میں اللہ دے نبی دا امتی بن کے آیا ماں، نبی بن کے میں نہیں آیا۔ حضرت عیسیٰ علیہ السلام دی آمد دی خبر دجال تک پہنچے گی۔ نبی پاک فرماتے ہیں دجال دی خبر، حضرت عیسیٰ علیہ السلام دی خبر سنن تو بعد دجال انج کھرن لگ جائے گا جی میں نمک کھرد ہے، بخلا کر کے مقام جرف تو دوڑ پائے گا، دوڑ کر کے مدینے چوڑم دی کوشش کرے گا۔ مدینے نو جناب فرشتیاں نے قبر کیتا ہوئے گا اور فرشتے انہوں اندر جان نہیں دین گے، انہوں پجان گے دفع کرن گے، اداموں فلسطین وال کر دین گے اور دوڑ دا فلسطین وچ جائے گا۔ ادھر حضرت عیسیٰ جنہوں مارن واسطے نکل پین گے۔ مکہ فلسطین دے اندر ایک جگہ جدا نام باب لد ہے، آج بھی موجود ہے۔ باب لد تے حضرت عیسیٰ تے دجال دا جناب آپس اندر ٹکراؤ ہو جائے گا۔ حضرت عیسیٰ اس مقام تنوں قتل کر دین گے، ختم کر دین گے۔ حضرت عیسیٰ علیہ السلام دجال دا گلا کما کر دین گے۔ پھر حضرت عیسیٰ صلیب توڑ دین گے، جڑی عیسائیاں نے صلیب بنائی ہوئی ہے نا انہوں توڑ کے ثابت کرن گے کہ غلط دے۔ پھر حضرت عیسیٰ علیہ السلام سور دا قتل کرن گے، خنزیر دا قتل کرن گے۔ خنزیر دا قتل کیوں کرن گے؟ اس واسطے کہ اللہ دی زمین تے خنزیر تو بعد کے گندہ جانور کوئی نہیں، خنزیر و جانور ہے، اپنا پولو براد کھا جاندہ ہے، اپنا پخانہ آپ کھا جاندہ ہے، اپنا پیشاب آپ پی جاندہ ہے۔ اللہ دی زمین تے جویں مرد اور عورت دا نظام ہے نا، ایویں اللہ دی زمین تے جانوراں دے درمیان نر مادے دا نظام ہے۔ ہر مرد اپنی بیوی دا دفاع کردا ہے، اپنی بیوی دے قریب دوسرے مرد نو نہیں آن دیندا، ایویں ہر نر اپنے مادے دے قریب دوسرے نو نہیں آن دیندا۔ لیکن خنزیر ایڈا بے غیرت ہے، او دی موجودگی دے اندر او دے مادے دے نال کوئی جانور جو مرضی کردا پھرے، انہوں روکدا کوئی نہیں، انہوں ڈاکدا کوئی نہیں، ایڈا بے غیرت جانور ہے۔ اور جناب پوری دنیا دی رپورٹ دے مطابق جڑی قوم جڑا جانور کھاندی ہے نا وہ دے اندر اس جانور دیاں خوبیاں جاندیاں نے، خصلتاں آ جاندیاں نے۔ آج سانو خنزیر کیوں کھوایا جاندا ہے؟ کدی لکھیا جاندا ہے چنگم دے اندر خنزیر دی چربی گے، کدی لکھیا جاندا ہے فلاں جڑی کمپنی ہے نا وہ خنزیر دا گوشت کھلا رہی ہے۔ یہ سانو لکا چھپا کر کے خنزیر دا گوشت کیوں کھلایا جا رہا ہے؟ تاکہ بغیرت ہو جان۔ آج بھی یورپین کنٹریز کے اندر لوگ خنزیر زیادہ کھاندے نے، جدا نتیجہ ہے بے گناہ دے نزدیک ماں دی کوئی حیثیت نہیں، بیٹی دی کوئی حیثیت نہیں۔ اللہ جاندہ ہے توبہ توبہ انج دیاں رپورٹاں سنن درم دیاں نے یورپ کنٹری دیاں، وہ ماں تک نو معاف نہیں کر دے، وہ اپنیاں بیٹیاں نو معاف نہیں کر دے، اپنیاں بہناں نال بھی بدکاری کرن تو معاذ اللہ بعد نہیں آندے۔ وہ سانو تاں کھلانا چاہتے ہیں تاکہ قوم بے غیرت ہو جائے، تاکہ نہ دے اندر سور والیاں عادتاں آ جان۔ اس وقت میرے پیرو ایڈا بہترین حل لے وے کہ باروں کھانا چھڑ دیو۔ نا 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 اے نہیں ہو سکتا، ساڈا تا بغیر شوہر میں تو گزارا ہی نہیں۔ اسی تے پیزا نہ کھائیے تے مر جائیں گے۔
میرے استاد محترم نے فرماتے نے سب تو کمڑا بندہ ہوئے جدے گھر وچ بیوی موجود ہے پھر بھی باہروں کھانا چھڑ دے ویکھو نا تسی ذمہ دار بندے ہو تانوں گل کو سمجھانی اوکھی ہے آپ دے ہاتھ نال تسی بیج لایا تہاڈیاں اکھاں دے سامنے کنک اگی تہاڈیاں اکھاں دے سامنے وڈی ہوئی تہاڈیاں اکھاں دے سامنے پکی تہاڈیاں اکھاں دے سامنے کٹی گئی تہاڈیاں اکھاں دے سامنے وڈی گئی تہاڈیاں اکھاں دے سامنے گائی گئی تہاڈیاں اکھاں دے سامنے پیسی گئی اور تہاڈیاں اکھاں دے سامنے تہاڈی بیوی نے 2 روٹیاں پکائیاں تہاڈے سامنے رکھیاں دسو 2 روٹیاں چنگیاں نہیں یا کھوتے والے سوارما چنگا نہیں سن دے جی فلانے جو کھوتا کھا گیا جی فلانے کتا کھوا دیتا جی فلانے بٹیریاں دے نام تے کان کھوائی جاندے اسی پج ادھر جانے ہاں میرے بھائیو اگر بچنا جے نا حلال کھانا چاہتے حلال ہوئی جڑا تہاڈی بیوی نے آپ دے حلال ہتھاں نال پکا کے تہاڈے سامنے رکھے اس واسطے بہترین طریقہ باہروں کھانا چھڑ دو اسی جنی دیر تک باہروں کھان دی عادت سانو پی گئی نا تے سانو ساڈے سامنے پکدا ہی نہیں سانو کی پتہ کی پکائی جاندے سانو کی پتہ کی کھوائی جاندے میں نے یاد میرے کو گڈی نہیں سی ہوتی میں سفر جا رہا تھا بس تے تے میں جوس والا ڈبا لیا تے میں پین لگا تے بابا جی بیٹھے سن چٹی داڑھی تے میں نے کہنے لگے پتر اج میں تینوں ایک نصیحت نہ کراں بابا جی کیوں نہیں پتر اج تو بعد باہروں نہ کھاویں نہ پیویں تسی یقین جانو میں اس کے بعد چھڑ دیتا میں سوائے پانی تو باہروں کدی کچھ نہیں کھاتا میرے نال کئی دوست جاننا وہ کہندے نے بڑا کنجوس مولوی کو آندا ہی کچھ میں آپ بھی نہیں کھاندا میں کسی نے بھی نہیں کھاتا ایک واحدہ پانی دی بوتل یا باہر وہ چیز لے لو جڑی تمہیں پتہ ہے صاف ہے شفاف ہے مطلب جیدی مطلب جو پاج سارا سامنے وہ چیز استعمال کر قادی لوڑ پئی اسی گاندھی کھانا فاسٹ فوڈ جنہ ہے تو بچ جاؤ ایک اے بھی ایک قیامت دی نشانی جو نشانی ہے کہ سانو گند کھلایا جائے گا اور وہ دی وجہ تو پھر ساڈے اندر اثرات پیدا ہو جائے باقی گلاں انشاءاللہ پھر کریں گے ٹائم بابا گیا واخر دعوانا افتخار صاحب فوت ہو گنا واسطے دعا کر اللہ نے مغفرت فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار نے سب شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھر اندر اسپتال اندر جتنی بیمار نے سب شفا عطا فرما یا اللہ جڑے فوت ہو کے کروڑ کروڑ جنتیاں بہار نصیب فرما میرے مولا کریم تو بڑا غفور رحیم ہے ساڑھے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ اس مسجد نو دے خطیب نو امام نو معامنین نو منتظمین نو بانیان نو ساڑھے آج میزبان اللہ سب نو برکت عطا فرما اللہ جو سنیا عمل دی توفیق عطا فرما اگر کوئی کمی کوتاہی رہ گئی ہوئے اپنی رحمت اللہ درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین